تے جنہ دا جبریل نوکر آئی، جس علی دا جبریل نوکر آئی تے شاگرد آئی، اسے علی دیاں دھیاں دے اج تریجا ڈیئیں کوفے چوار دے موسم کھل گئے۔ جنہ وسدے ہیں کائنات جو سونا وسدے ہیں، انہا جا وسدہ کوئی نہیں۔ میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، مارا تھوڑی مکان قبول فرماوے۔ میرا دل چاہتا ہے وقت سیدہ دا کافی گزر گئے، زندگی دا پتہ کوئی نہیں، جی میں بزرگ دو چار لفظ سرکار علی دی فضیلت دے پڑھ دے ہوندے ہیں، اگر اجازت دے وہ تھکے نہ بیٹھے ہو تو میں دو چار لفظ آکھا چاہ۔ کوفے چ نبیاں دا مشکل کشا، ید اللہ، وجہ اللہ، نفس اللہ، حسنین دا بابا، کائنات تو سونا پہ وسدہ سیدادہ تیرے امیر ڈاڈا، تیرے امیر ڈاڈے دی کوفے چ شاہیے۔ اللہ جانے علی دے دل چ کیڑا خیال ہے، پترہ کو نیڑے سڑے، پترہ دے منہ چم کے فرمائے میں آج وسدہ میری کوفے چ شاہیے۔ میرا دل چاہتا ہے جو تساں وطن تے ونجو، وطن تے ونج کے میڈیاں تطہیر دیاں پلیاں ہویاں دھیاں کو، امن دیاں پلیاں ہویاں دھیاں کو کوفے گھنو، او آ کے دیکھن جو اساں غریب پیو دیاں دھیاں نہیں، اساں کائنات دے بادشاہ دیاں دھیاں۔ بس شاباش، کیونکہ دھیاں کو پیکیاں دے بڑے مان ہوندے نا، یہ تساں نہ سمجھے سو جڑیاں پردے چ بیٹھی ہیں سیدادیاں یا غیر سیدادیاں، میری گل دی تائید کرے سنے زیادہ سمجھے دیاں دھیاں کو پیکیاں دے بوں بڑے مان ہوندے جتنے غریب پیکے ہوئے۔ میں ہر مجلس سے آدھا رہا دھیاں دے پیکے جتنے غریب ہوئے تے ساورے دنیا تو امیر ہوئے، جتنے امیر ہوئے دھیاں دے ساورے جڑے ہوندے نا، انہاں دے سونے دے سیدادہ برتن ہوئے تے دھیاں دی تک نہیں پوندی، تے دھیاں کو پیکے گھر دا مٹی دا پیالہ ہی پیارا ہوندہ۔ میں علی چاہنا جو میری دھیاں میں کو آکے وسدہ دیکھن، میری بادشاہی دا دور دیکھن، میری شاہی دا دور دیکھن۔ تے تساں جان دے ہو سمجھتا گئے ہو جو سرکار علی دھیاں کو کیوں سڑا۔ ٹور دے ویلے پتران کو آکا وطن تے ونجو، بڑے سونے انداز نال میری دھیاں کو سواریاں تے سوار کر کے کوفے کھینو، لیکن اٹھ شریف ہوئے علاقے دروں میں ضمیر اجازت دے وے تا لفظ سمجھے، انہاں دا مہاری اکھاں تو نابینا، اکھاں تو سیدادہ مہاری نابینا ہوئے، کنہ تو ڈورا ہوئے، نہ دیکھ سکدا ہوئے نہ سن سکدا ہوئے۔ بابا میرے آقا جان دے ہیں نا، بابے دی زبانی پر پوچھتے ہیں بابا اکھاں تو نابینا کیوں ہوئے، اکھاں تو ڈورا کیوں ہوئے؟ علی پتران دا منہ چم کے فرمائے ہیں اکھاں تو نابینا تے کنہ تو ڈورا ہی واسطے ہوئے جو اندھی تھوڑیاں بہنی دے معاملہ تے دید نہ پوے، تے اگر رستے تھوڑیاں بہنی تھوڑے نال کوئی گل کرن، تھوڑے نال ہم کلام ہون تے تھوڑے بولن دی آواز مہاری دے کنہ تے نہ پوے۔ میں دا مولا علی وسدے ویلے چ مہاری دی آواز دھیاں دے کنہ تک ونجن برداشت نہ بے کریں دے۔ اللہ جانے ہو کیو جا ویلائی 16 لاکھ بدماش نچدہ کھڑائی سار تے چادر کوئی نہیں ہتھا جکڑیاں ہیں، کمینیاں عورتہ مکانہ دیاں چھتاں تے چڑیاں ہوئی ہیں، پتھران دیاں جھولیاں بھریاں ہوئی ہیں، پتھر مار کے آدیاں بلے لو بدلے ہو باغی دی بھیڑ آ گئی ہے۔ جیندے رہو، اللہ بھامیں وسدے رہو۔ مد شریف و زیادہ طول نہ کران، سرکار علی دے پتران تیاری کی تھی وطن تے آئے 18 پتر سرکار علی دے، کتنے؟ 18۔ میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، پتران دی زندگی ہونے دھیاں دے پردے سلامت رانے، علی دیاں دھیاں دا صدقہ دھیاں دا کج ہونے، مولا دنیا دے کہیں غم چ نہ رواونے، پتران دے شہر آباد ہونے جتنے وین کر کے مٹی تے بہ کے روندے بیٹھے ہو، مولا دنیا دے کہیں غم چ نہ روا بھی۔ اللہ بھامیں جڑی حسرت گھن کے آئے آج دی رات دا صدقہ پورا ہوئی۔ وطن تے آئے بھینی کو آدھیں جو بابے دا حکم ہے جو میں بادشاہ ہاں، میری شاہی ہے کوفے چ، تو میری دھیاں میں کو وسدہ آ کے دیکھا۔
वसदा के देखन बापे दा हुक्म है ते भेन तैयारी करो असां तो को कूफे खिन वने 18 भेरा हैं सरकार हसन आखा शरीकत अल हुसैन चुप रही मुहाफजा इमामत चुप रही निगेबान इमामत चुप रही सरकार हुसैन आखा मेरी सैन चुप रही सैयदादा सरकार यौन आखा चुप रही मोहम्मद आखा चुप रही असगर हुसैन आखा चुप रही सारे फेरावा आखा जना 17 फेरावा आखा है ना जो बाबे दा हुक्म है जो मेरी आमन दियाँ पलियां हुई को पर्दादार थियां को कूफे घिनो में को आके वसदा देखन मेरी शाही दा दौर देखन मेरी बादशाही देखन जो मैं अली केड़ा सोना वसदा अल्लाह जाने केड़ा बंदा जेड़ा सीने ते हाथ ना करे 17 फेरावा आखा ते 17 फेरावा दे नाल अली दी धी चुप रही जेड़ा गाजी सर झुका के अखा नूड़ के जमीन ते सर रख के हाथ जोड़ के हौले जाके ना मुर्शदादी कनीज दा पुत्र प्यादा ही बाबा प्यादा भी वंजो वतन तो भेड़ी को कूफे घिना उवेले तवक्कल दी मालिक सैन अगा वदी हुसैन फिरा दे गल च बाई पा के दी हुण मैं तैयार हां क्यों जो मेरे पर्दे दा जामे नाल है आबाद रहो शल वसदे रहो जवानियां नसीब होने मैं लख दफा खसी अदा हर बंदे मेरी गल नहीं समझी बीबी आदी हुण मैं तैयार हां क्यों जो मेरा आलमा आला अब्बास ब्याह दा है ओ प्यादा जेड़ा ना लवे बड़ी लखां ते तक नहीं पाउंदी वड्डे मान हैं मातमी जवानो हल माले ते अली दियां धियां को बस शरीफो बीबी आदी वंजना केड़ी शय ते सवारी उन कौसरी ता लफ्ज आखो ते कई मोमेन इतराज करेंदे कुछ लफ्ज होंदे ने मसले हते सैयदा मासूमीन होंदी है अगर मासूम हिक बै कने मासूम न पूछे साकू किवें पता लगया मेरी सैन जान दी आई आलमा गैर मौलमा आई कायनात दे वारिस दी धी आई कायनात दे वारिस नबी दी निवासी आई हसन हुसैन दी भेण आई सज्जाद ते बाकर दी पुफी आई डाडी आई मेरी सैन जान दी आई ना मगर फेरावा दी ज़बानी पूछना चाहती है बीबी आदि कहंदे ते वजना है कित मदीना कित कूफा भेरा भेड़ दा सर चुम के गल ला के दे अम्मा दी जाई सवारी होसी उठ तो लकड़ी दा कचावा उतू होसी महमिल मेरी सैन फेरा दी डाड़ी चुम के दी इंसाफ नाल दसा मैं कोई उठ डिठे होए मैं कोई उठ डिठे होए बस शरीफो सरकार अली दे पुत्र सैयदा दा महमल अपनी हवेली उन तारीख का लफ्ज जेडे सादात दी तारीख जान दो सरकार अली अपनी जिंदगी अपनी हवेली दा अपने घर दा एक मेन दरवाजा तामीर करवाया देहाती लोग बैठे हो तुसा समझ गयो सो आम दरवाजा तो होंदा ना छोटा एक बड़ा दरवाजा सरवार रहा सरकार अली मौला मुश्किल कुशा अपने घर दा मेन दरवाजा तामीर करवाया वो किस वास्ते अली जान दे जो मेरिया धियां तेरी समझ दे सदके तेरे सुनन दे सदके क्योंकि उठां दी सवारी होंदी है वड्डी उठ दा कद होंदा है ज्यादा कदावर होंदा है अली जान दे हैं उसे दरवाजे को खोला ने उठा को अंदर घिना है उठा को जमीन पे बिठाया कचावे बन गए पर्दे बन गए तैयारी हो गई हाँ वीर मैं तैयार अल्लाह जाने की वजह सोना वेला उसे जड़ा 18 फेरावा 18 फेरा टुरदे भेड़ दे करीब आए कहीं भेड़ दा हाथ पकड़ा कहीं बाजू पकड़ा कहीं भेड़ दे मोंडे ते हाथ रखा कहीं भेड़ दे सर ते हाथ रखा कहीं भेड़ दे सर ते चादर दा साया कीता 17 फेरा अपने वेहड़े च मैं बार बार प्यादा अपने वेहड़े च उठते महमल ते सवार करावन वास्ते 17 फेरा अली दी धी को महमल आले पासे टुरेंदे आंदे न त्रीजे कदम ते या चौथे कदम ते गए न हुसैन भेड़ दा सर चुमकिया दे हाय अम्मा दी जाई थक ते नहीं पई शाबाश शाबाश वैन करके रोवन वाली दियां धियां दी सुन्नत है इवें रोने करे जिवें बुढ़ड़ी मां जवान पुत्र दी मैयत ते बाल खोल के रोंदी है थक ते नहीं पई अपने वेड़े च
سفر ہی کوئی نہیں کیتا تے 18واں پھیرا المالا سرکار عباس باب الحوائج تسیاں دی آس علی دیاں دھیاں دے پردے دا نگران عباس کمرے بنی ہاشم عباس شبیر دی کمر دا زور عباس پاک سیدہ مخدومہ دی دعا عباس عباس دا کیڑا کم ہے سرکار عباس سار تو امامہ لہا کے نا تے مٹی تے بہ گئے میڑے چے جتھا میری سین قدم چیندی ہے نا سرکار عباس اپنے امامے نال سین دے پیران دے نشان مٹین دے تے رو رو کے آدھے شالہ ہی میں بھراواں دے جوڑ سلامت رہنے کہے بد نظر دی نظر نہ لگی کیڑے سونے پہ لگ دے ہو بس شریف ازادارو بڑے سونے انداز نال بڑے پیار نال بڑیاں محبتاں نال بھراواں بھیڑ کو محملہ تے سوار کیتا محملہ تے سوار کر کے میں بسم اللہ کروں جی میں بسم اللہ کروں آدھا شالہ ہی میں وسدی رہا میں کہے بد نظر دی نظر نہ لگی جنہاں بھیڑی کو بھیراواں کیتا ہے نا محملہ تے سوار تے محمل اٹھاون تو پہلے ہی اعلان کرایا نے تے وقت سرکار عباس اعلان کیتا ہے کوئی مرد کوئی بچہ اپنے گھر تو بہر نہ آوے کوئی بچہ مکان دی چھت تے نہ چڑھے دکانداروں دکانہ بند کر دیو کیوں جو علی دی دھی دا پہلا سفر ہے وقت آسمان دو عباس لٹھا آسمان دو دیکھ کے پرندیاں کو حقل مار کے دے پروندے ہو پرواز بند کر دے درختہ تو پکھی اڑائے بس دے ویلے دی گل پہ کرے گا سونے انداز نال جرا سوار کرائے نے بسم اللہ پڑھ کے انما یرید اللہ دی آیت تلاوت کر کے بھیڑی بھیراواں دے محمل دی مہار پکڑی مہار پکڑ کے بھیڑی دے محمل اٹھائے محمل ٹورے اور میں کو پتہ نہیں کتنی بار بھیڑی کنے پوچھا نے کتنی وری محمل روکے نے کتنی وری بھین کو محمل تو لہائے نے کتنی وری بھین کو محمل تے سوار کیتا نے جنہ بھین دے محمل ٹورے نہ تے سرکار عباس پرندیاں گوڑے دے وے دن کہلے علی دیاں دھیاں دے محملہ دے 30 میل لگا ٹور وے دے کہلے 3 میل پچھا ٹور وے دے کہلے مشرق کہلے مغرب حقل مار کیا دے پروازاں بند کر دے ہو علی دی دھی دا سفر شروع ہے جنہیں راہگیر ہو رستہ چھوڑ دے ہو علی دی مسافرہ دھی دا سفر شروع ہے بات شریف ہو حسین لحظے بعد بھیڑ دے محمل کو لا کے نا بھیڑ دے محمل دا پردہ ہٹا کے دے ہے اماں دی جائی تھک تے نہیں پئی ہے اماں دی جائی تھک تے نہیں پئی کوئی تکلیف ہوئے کوئی پریشانی ہوئے بس منزل بمنزل سفر طے کریں گے سائیاں کریں گے بھیڑ نال گلہ کریں دے کوفے شہر دے باروں اتھون ماتمی جوانوں سرکار علی جنہ پترہ کو آکھے نے جوانوں میڈیاں دھیاں کو گھنو تو سرکار علی ٹور دے لے پترہ کو آکھے جنہ میڈیاں دھیاں دے محمل کوفے شہر دے باروں گھنا سن تو ساں تھائی میڈیاں بہنی دھیاں دے محمل روکائے محمل بٹھا چھوڑے میں علی کوئی طلاع دیوائے میں آپ آکے ایک تدھیدہ استقبال کرے سن لفظ سمجھے نہیں آدھے سے ہاں جو تیرے نصیب دی باتیں چھڑائے میں بسم اللہ کرا پتران دی زندگی ہوئی دھیاں نے پردے ہوئی پتران دے شہر آباد ہوئے سرکاری علی چھڑائے اے نہیں آکھا جو میں دھی دا استقبال کرے سا علی حقل مار کیا دیں جڑا ویڑیاں دھیاں دے محمل آون میں کو ڈسائے میں دھیاں دا استقبال ہی کرے سا دے دھی دا شکریہ ہی ادا کرے سا بھیراواں محمل کوفے دے باروں روکے سرکار علی کو پتہ لگا جو میری حیاں والیاں شرم والیاں دنیا دے محمل آگئے کئی مورخ لکھ دیں جو سرکار علی دارالعمارہ دی چھت تے چڑھ کے سیدادہ دارالعمارہ دی چھت تے چڑھ کے دھیاں دے محمل دا راہ ڈٹھا دھیاں دے محمل ڈٹھے سرکار علی کوفے شہر دے باروں بالکل تھوڑی انتظار ختم کرما کوفے شہر دے باروں آئے کوفے شہر دے باروں آ کے سرکار علی دھیاں دے محمل دے نگاہ پئی سرکار علی سب تو پہلے بڑی دھی دے محمل دے قریب آئے محمل دے قریب آکے زمانے دا مشکل کشا نبیان دا مشکل کشا حسنین دا بابا
دھی دے محمل دے پردے والے پاسوں سجے پاسوں مٹی تے دو زانو ہو کے علی بیٹھے. جوان میرے دیکھیں نہ میں بھول گیا تھا نہ تھک گیا. سرکار علی دو زانو ہو کے دھی دے محمل دے سجے پاسوں مٹی تے بیٹھے. کھبی تلی علی ٹیکی ہے زمین تے. سجے ہاتھ نال سرکار علی دھی دے محمل دا پردہ ہٹائے. دھی دے محمل دا پردہ ہٹا کے دھی دی پیشانی چم کے آدھے نے ہائیوں میری حیاواں علی دھی بھیراواں دے رلے سفر سونا گزرائی. میں بسم اللہ کراں مولا تھوڑی مکان قبول فرماوے. پترہ دی زندگی ہونے دھیاں دے پردے سلامت رانے مولا تھا کو اپنی حفظ و امان وچ رکھے. میں تیرا مشکور ہاں. تھک تے نہیں پئی بھیراواں دے رلے سفر کیتا ہی رستے چ لمبا سفر آئی پہلا سفر آوی ہے تو تا ماں دی قبر تے رات کو ویندی ہے تے کو تا اپنے ویڑے چ کنیزاں 900 مسلح تو سہارا دے کے مسلح عبادت گھن ویندی ہیں. تھک تے پئی اسے. ہن تھوڑے تے سوال ہے دھی آئی نا تے پیو پوچھدا پے دھی ہے کائنات تے وارث تھی ہے بولو. میرے مولا جو پوچھا ہے تو میری سین زبان نال بابے کو جواب دیتا ہے. ہو سکتا ہے تاریخاں لے لکھا ہو جو میری سین بابے کو زبان نال آکھا ہوئے بابا میں تھک پئیاں یا میں نہ تھکی میرے بھیرا نال ہیں میں کو تھکن دی کیڑی ضرورت آئی. بھیراواں میں کو بڑے سونے انداز نال سفر کروائے لحظے لحظے پوچھ دیں. ہو سکتا ہے کہیں تاریخ چھوے کہیں عالم تو تسا سنا ہوئے لیکن اتنے شرما علی آئی اتنے حیاواں علی آئی جرا سرکار علی پوچھا ہے نا علی دی منہ کچھ نہیں بولی منہ کچھ نہیں بولی. ہولے جب میری سین سر ہلائے سر ہلا کے بابے کو جواب دیتا ہے. زبان نال میری سین نہیں بولی. ایڈی پردے دی مالک ہے ایڈی شرما لی ہے ایڈی حیاواں لی ہے. علی فرمائندن پتروں میں تھوڑے مشکور ہاں دھی دا مشکور ہاں لیکن ہون تساں بھیڑی دے محمل دی مہار نہیں پکڑنی. اب کہیں پکڑنی اللہ اکبر. میں دا مالک تو جو بے نیاز ہے میں بے پرواہ کڑا نہیں آکھا میں دا اللہ تو بڑا بے نیاز ہے. سرکار علی فرمائندن ہن دھی دے محمل دی مہار میں پکڑ سا. ہن دو روایتاں مل دی ہیں کئی راوی لکھ دین سرکار علی دھی دے محمل دی مہار کمر نال بدھی کئی لکھ دین سرکار علی دھی دے محمل دی مہار ہاتھ نال پکڑی. دھی دے محمل دی مہار پکڑ کے سرکار علی دھی دے محمل بسم اللہ کر کے اٹھائے. آیت تطہیر تلاوت کی تھی جنہ کوفے شہر دے قریب آئے نا تے سرکار علی دھی دے محمل دا پردہ ہٹائے محمل رک آئے. دھی دے مخاطب ہو کے حقل مار کے دن غور نال دیکھ اے کوفے دی فلا گلی ہے. اور نیندر نہ کرے نیادے سین میں بالکل وین دے قریب آ گیا تھوڑی توقع تو زیادہ جلدی پہ کرے نا. اے کوفے دی فلا گلی ہے وقت ٹورا ہی نیادے نے کوفے دا فلا محلہ ہی اے کوفے دا صدر چوک ہی اے کوفے دی گلی دا فلا موڑ ہی. تحقیق میری پوری نہیں لیکن 90 یا 95 چانشاہ 90 یا 95 گلی نہیں تھوڑا خیال ہی کہیں بے پاسے 90 یا 95 کوفے دی گلی تے چوک تے موڑ کو بھائی مشتاق تیرے امیر امام دھی دے محمل دا پردہ ہٹا کے کہہ لیا دے نے دے کہ کوفے دا فلا محلہ ہی کہہ لیا دے نے کوفے دے کسائیاں دا محلہ ہی یہ صدر چوک ہے یہ صدر بازار ہے. 90 یا 95 گلیاں حسنین نے بابے حیام علی دھی کو گوفر آلو دکھائیاں. آخر تی علی دی دھی دا متھا محمل تیار لگے حقل مار کیا دیئے بابا انصاف نال دسا اے گلہ تا پترہ کو کھینی ہے نا میں تا تیری غریب دی دھی. آباد رہو انشاءاللہ بستے رہو جوانی نصیب ہونے مولا تھوڑی مکان قبول فرماوے. اللہ بہمیں مولا دنیا میں کہیں غم میں رواوی مولا تھا کو حج و زیاد توفیق عطا فرماوے. مالک کائنات ذکر دا صدقہ ذکر دے وارثاں دا صدقہ جتنے مومن حاضر ہو یا غیر حاضر ہو بمائے حقیر دے مالک کائنات ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے. مالک کائنات سکو نیک اعمال دی توفیق عطا فرماوے. بس شریف ہو
سرکار علی دیاں دھیاں کوفے شہر میں بسم اللہ کرے سا اعلان میں کو یاد ہے اے میرے تمال کا دی عطا ہے اسا دو بندے پاکستان اعلان کریں دیا سے ایک ٹر گئے علامہ ناصر شہید ان دے بعد میں تقریباً جڑا کوئی شبیہ علم زول جناب پیگھا تابوت برآمد کرواواں میں اعلان کروینا سرکار علی دیاں دھیاں کوفے شہر اپنے گھارے اپنے محلے جڑا علی دی بادشاہی آئی آ گئی وستیاں پہ علی دیاں دھیاں کوفے دیاں عورتاں کو پتہ لگا جو سرکار علی دیاں دھیاں وطن تو آئی ہیں انہاں پروگرام بنایا انہاں درخواستاں لکھیاں جو مولا علی دی خدمت پیش کی تھی سرکار علی درخواست پڑھی علی درخواست پڑھ دیں تے رون دیں ڈاڑی جو ہنجو کر دیاں پوچھو سیدہ لکھا کیا لکھا ہیو کجا مولا سا تیری دھی دی زیارت کرنا چاہنی شاگردی ہونا چاہنی انکنے قرآن دی تعلیمی حاصل کرنی چاہنی علی رون دیں تے درخواست سے دستخط کریں دیں تے رو کیا دے ہیو کجن درخواستہ منظور ہیں آو ضرور مگر رش دی شکل اچ نہیں ایک ایک تھی کہ آوائے میری دھی دی زیارت کرے زیادہ رش نہ کرے کیوں جو رش اچ میری دھی دا دل نہ گھابر ونجے بھائی شریف وسدے پہن سونے 40 ہجری اے رمضان دا چن چڑھ پیا سرکار علی ایک اولاد دے گھر روزہ افطار کریں دے رہے 18واں روزہ چھوٹی دھی دے گھر درمیان علی دھی دے گھر میں نام نہیں چاہیا کڑا زندگی اچ ایک تا ہے نا جنی قبر شام اچ تے ایک دی قبر لاہور ہے جنی درمیان علی سینے کچھ دی سین دے قبر دا لکھ دیں شام اچ کچھ لکھ دیں مصر اچ تے کئی مورخ لکھ دیں جو یہ سین دی اولاد ہی کوئی نہیں میری ماما بہنی جڑیاں وین کر کے روندیاں پی علی دیاں دھیاں تھوڑے پردے سلامت رکھے دھیاں دے پردے ہومنے پتران دی زندگی ہومنے یہ 18واں روزے دی افطاری دی واری آئی میری سین دے جنہ افطاری دا وقت آیا میری سین آ کے ترائے نعمتاں رکھیاں دودھ یا شربت جوان دی روٹی تے نمک سرکار علی دی نگاہ پہ حقل مار کے فرمائندے نے دودھ دی چاول نمک کی چاول علی کو جوان دی غذا نال ڈھیر پیارے میری سین پیو دے گالے چ بھائی پا کے دی بابا میں تیری غریب دی ہوں اب تھوڑے بدن چ نکاح تے کمزوری ہے تساں روزے پر رکھ دیو تھوڑے لب خشک ہیں اے دودھ پیو سرکار علی فرمائندے جنہ سینے تے ماتم کرنا ہے علی فرمائندے نے دودھ کھین مانج میں علی کو جوان دی غذا ڈھیر پیارے تے اے دودھ سنبھال کے رکھے بی بی آدھی بابا کہہ دے واسطے علی فرمائندے کل دربار علی ایک مجرم آسی ہائے اللہ جپالی او مدینے آرے تھوڑی کریمی تسا کائنات کیڑے وڈے کریم ہو علی فرمائندے نے دودھ سنبھال کے رکھے کل دربار علی ایک مجرم آسی ان دی پیاس تو زبان خشک ہو سی زبان بہر نکلی ہوئی سی اے دودھ او مہمان کو دیوائے کیوں جو میں علی بڑا قریب روزہ افطار کیتا بالکل وین دے قریب آ گیا سرکار علی روزہ افطار کیتا ساری رات مصلی عبادت ہے حجرہ عبادت ہے نوافل ادا کریں دے شیعہ نماز دا منکر نہ بنے نماز تو انکاری نہ تھی میں نماز پڑھی کر اساں امام دے منن والے جڑا ایک رات 2000 سجدہ ادا کریں دا اساں حسین دے منن والے جے سجدے چ سر دھی دے سامنے تے بھیڑ دے سامنے سر دیتا ہے اوکھے سوکھے ہو کے کوشش کی تھی کر نماز پڑھی کر اوکھے نماز پچھائیے بھیڑ بھیرا شبیر تا پڑھی ہے نا تیرہ تے ریت دے مسلے تے زخمی حالت تے بھیڑ پڑھی ہے اٹھ دی کان تے سیدادہ محافظہ امامت میری سین اٹھ دی کان تے پڑھی ہے پوچھا ہے سجاد کعبہ کیڑے پاسے تی آواز آئی ہے جیڑے جیڑے پاسے تیرا اٹھ پھر دا ویسی میڈا کعبہ نہیں پھر دا ویسی میں بسم اللہ اوکھے بچائیے توحید بچائیے ہی نا کلمہ بچائیے ہی نا
نبوت اور رسالت بچائیے یہ نا، اذان بچائیے نے، نماز بچائیے نے، ہر شے بچائیے نا۔ تھک تو نہیں میں پہ بس شریف ازادارو مسلح عبادت ہے، نوافل ادا کریں دن وقت سہنے چاہنے رات مخاطب ہو کہہ دے رات گوار ہمیں میں علی ساری زندگی تک وہ اپنے تے تھمڑ کڑا نہیں دیتا بات مسلح عبادت ہے۔ جب سحری دا وقت ہوئے نا تو سحری تو بعد سرکار علی مسجد والے پاسے تے دھیاں کو پتہ لگا ہے جو ساڈا بابا ویندا پے مسجد تے بابے وجنا ہے ہائے میں صدقے تھی بابے وجنا ہے تے اسا پردیس چی تو پہلے یتیم ہو وجنا ہے ساڑے بے موسم وال جی سیدادہ جناب علی علیہ السلام آکھے پہلے روزے تک کر 21 روزے تک کر مرنا ساری بھی کرو افطاری بھی کرو اے مسلمان عید کرو سنیے تو سا سیدادے دی گل سیدادہ میں کیڑے کیڑے درد پڑھا وقت جو اتنا نہیں تفصیل ہے تو منجا ہوتا نہیں چڑھ ویسی اللہ ہن پیو نال تا بولی کڈا نہیں حیا تو شرم تو جڑا پتہ لگا سن جو بابا مسجد وجو تے سوجنا نالی ہے میں تو انج پڑھدا رہنا کوثر جو میری سائن پھراواں کو چھڈا پھراواں کو چھڈ کے دی تساں تے جان دیو نا میں کو بابے تو شرم آندا اج میرے تے منت لاؤ پھرا بھین دا سر جم کے دے انج نہ حکم کر بی بی آدھی ہے بابا پہ ویندا مسجد بابے کو ان کیا کو دھیاں پیا دی اج مسجد نہ آج گھر دھیاں دے پتران دے رلے نماز چپاڑ بابا سارات ڈراکلے خواب ڈٹھے بابا تائیں وجنا ہے اساں ساکو لوٹ پہ وجنی ہے بابا تائیں وجنا ہے اساں اجڑ وجنا ہے سیدہ سے تو ایک گل آکھیے کوفہ شہری علی دیاں دھیاں دیاں ایدہ کھا گئے دو ایدہ ہن مسلمانہ دیاں یہ شوال علی عید تے ذی الحج علی عید قربانی علی عید سکجے کو آدھے ہیں یہ دوہے عیدہ مسلمانہ کوفے چلی دیاں دھیاں دیاں برباد کی دیاں پہلی عید شوال علی 9 دی پہلے بابا مارا گیا علی دیاں دھیاں دی مسلمانہ عید برباد کی تھی دو جی عید ذی الحج علی 60 ہجری لوگ حج پڑھ دے رہے مسلمانہ عباس دی بھین دے وقت دے ہاتھ بن کے دارالعمارہ دی چھت تے سر قلم کر کے لت مار کے لاش بازار سڑ چھوڑی عید آلے دی اسے سین دے پوتر قاتل دیاں منتہ کرے دے رہے تے آدھے رہے نمار ساڑیاں بھیڑی دور ہے مسلمانہ دیا عیدہ ساڑیاں مومنہ دیا عیدہ کوئی نہیں تو سعید تے خوشی نہ کیتی کرو ساڑھا حق ہی نہیں بڑھدا اللہ اکبر میرے پتر مولا زندگی دراز کری سرکار علی قدم چاہے میرے آقا دے ویڑے پالتو بدخائن انہ دے چیخو پکار بلند ہوئے جیڑے علی دے گھارے تے جانوار ہیں نا پالتو بدخائن انہاں کو پتہ ہی جو ساڑھا امام آج ٹوریا بیدے تو اجائی سوچے نا جو میں علی کو مننا یا علی کو نہ مننا اتھا علی دا نام چاہواں تو اتھا علی دا نام نہ چاہواں ماتم قبول ہونے جڑے وین کر کے ماتم کر کے رونے پہ ہو انہوں نے چیخو پکار سید آدھا وین بلند ہیں شب ضربت 19 رمضان دی سہری علی علی جیڑا زمانے دا بہادر امام علی باندھا باندھا مٹی تے بہ گئے دھیاں دے پتران کو نیڑے سڑا انہوں نے شفقت دا ہاتھ پھیرا ہے شفقت دا ہاتھ پھیر کے فرمائیں دیں انہوں کو وقت دانا نہیں وائے وقت غذا دیوائے وقت پانی دیوائے اگر وقت نہ کو دانا پانی نہ دے سکے نہ کو آزاد کر چھوڑائے سرکار علی کھپی تلی زمین تے ٹیک کے اٹھے نا زمانے دا بہادر امام حویلی دا دروازہ بور کرن لگے سیدادہ لوہے دی زنجیر سرکار علی دی ابار نہ لٹکی علی دے سر تو ماما ڈھل گئے سرکار علی مسجد کوفہ چائن کائنات دا وقت صدہ بڑھوا بغیرت عبد الرحمن ابن ملجم وہ تلوار لکا کے
जेको पूरा महीना ज़हर नाल बुझाइंदा रहे। अच्छा ये लफ्ज़ को समझ ना आवे, सारे देहाती ते जिम्मेदार लोग बैठे हो, ज़हर दी पान लेंदा रहे। शहबाज अली मैं पहले नहीं जानता जो ज़हर दी पान तलवार को, चाकू को, छुरी को, कुल्हाड़ी को, कई लोहे दे औजार को चरशा लगी हुई होवे तो ये क्या काम करेंदी है, मेरे को कोई पता नहीं। पखियाले में पढ़ता पे मिकी रमजान सैयदादा उठा को लोहार उठे वो हाई पखियाले दा मैं नहीं जानता, क्योंकि काफी अरसा थी गए पखियाला छोड़ के शादरे मोड़ के थी आ गए। वो रोता रोता मातम करेंदा उठे वादा सैयदादा बार बार जो प्यादा पूरा महीना ज़हर दी पान ला के कूफे दियां गलियां च फिरदा रहे, ज़हर दी पान लेंदा रहे, ज़हर बुझाइंदा रहे। ते बुझाइंदा क्यों रहे? मैं कहा भी हिक मलाउना हाई कतामा बिनते नजबा, जिहदा तारीख वाले नाम लिख देन कतामा बिनते नजबा, ए मलाउना है ई सरकारे अली दा सर मंगाई अपने हक महरे च ते 3000 अशरफी मंगी है। हाँ तारीख है, किताब मेरे को गड्डी च मौजूद है, मैं दिखा सकदा। ए बहुत बड़ी मलाउना है, जालमा है, आखे जो अली दा सर ते 3000 अशरफी हक महरे च मंगसा। ए ओ हक महरे जेदा पूरी कायनात च अरबो अजम च मिसाल नहीं मिलदी। ए इसे वास्ते मलाउना दी वजह तो पूरा महीना ज़हर को तलवार च बुझाइंदा रहे, पान लेंदा रहे, ज़हर च बुझाइंदा रहे, कूफे दियां गलियां च फिरदा रहे। ओहो तलवार लुका के मस्जिद च उल्टा लेटा होए। उन लोहार में को आखई भी ज़हर दी पान जेड़े हथियार को, खंजर को, छुरी को, चाकू को, तलवार को, बरछी को, सांग को ज़हर दी पान लाई वजे ना, वो हथियार इतना सख्त बन वेंदा को लोहे ते मारो ना जो लोहे को कट छुड़े सी, लोहे दे टुकड़े हो वैसे। हुण तेरा दिल आखे मातम करे, तेरा दिल आखे चुप करके बैठा रहे। ओ तलवार लुका के पेड़ तलो लुकाए जेको पूरा महीना ज़हर नाल बुझाइंदा रहे। अली कदम दी ठोकर मार के फरमाइंदे न कमीना जाग नमाज दा वेला ही। अली यादें को जेड़ा दुश्मन को नमाज दी तबलीग करे, अली यादें को इन कायनात जेड़ा दुश्मन को दीन दी तबलीग करे वजूद कमदा है। अली फरमाइंदे जेड़े मकसद वास्ते आए मकसद विच कामयाब ना होसे। सरकार अली कमीने नाल गल करके मस्जिद कूफा 40 हिजरी 19 रमजान दी फजर गुलदस्ता ऐलान ते हसनैन दा बाबा मैं रुकी वास्ते गया लफ्ज औखे ना धम्या रात ना हुई नावी दी 19 दी रात ना धम्या ना अली मस्जिद चावेया ना अली गुलदस्ते ऐलान ते आवेया ना अली दियां धियां परदेस विच बेमौसमी यतीम मोमिनात सरकार अली गुलदस्ता ऐलान ते आए न आखिरी ऐलान आखिर वास्ते सरकार अली गुलदस्ता ऐलान ते चढ़ के 4 मरतबा अल्लाह दे वली इमामुल मुत्तकीन हसनैन दे बाबे सदा बुलंद की थी आखे अल्लाहु अकबर। गोपेर आले पूरी कायनात आवाज सुनी, फर्श आले सुनी, अर्श आले सुनी, मगर जिवें अली दियां धुइयां सुनी इन कायनात च कहीं नहीं सुनी। वतडू मर्तबा कैसे शहादो अल्लाह इलाहा इल्लल्लाह, वतडू मर्तबा कैसे शहादो अल्लाह मुहम्मद रसूलुल्लाह। मैं को आज दी रात दी कसम अली दियां धियां इकट्ठियां होइयां एक बाय दे गल लगियां एक बाय दे गल च भाई पाक आदियां नामदन खैर दी होवे। अज बाबे दे लहजा दुखी मालूम होंदा है, कहीं दी आवाज आंदी है बाबे दी आवाज च कप कपी मालूम होंदी है, कहीं दी आवाज आंदी है भेड़ी भावे तो उजड़न वाली है। अली अजान मुकाई निमाजी बैठे हो, निमाजी इमाम दे मनन वाले बैठे हो। सरकारी अली अजान मुका के मुसल्ला इबादत ते आए। सारे जान दियो नमाज तो पहले तकबीरतुल इहराम नियत तो बाद तकबीरतुल इहराम, तकबीरतुल इहराम तो बाद कयाम, कयाम तो बाद रकू, रकू तो बाद सजदा। अली सजदे च सर रखाए। अब्दुर्रहमान लानती मलौन अली दियां धियां दी यतीमी दा समान आस्तीन चो बरामद कीता है। और ज़हर अलूदा तलवार अली ने सारे च मारी है। उस जात अली को तलवार लगी है जिथा जंग च जख्म लगा। उलमा लिख दे
سرکار علی دیا مامے دے 6 یا 7 ٹکڑے ہو گئے علی دا سار پھٹ گیا ہے علی دا ساری میں پھٹا ہے جویں رحل تے قرآن کھل جائے علی مصلی عبادت تڑپن لگ پائے علی دی لاش علی خون لت پت علی دا مصلی خون تردا بھی آئے جنت دے دروازے ٹکراون لگ پائے مسجد دے دروازے ٹکرانے پائے حوراں دے وال کھل گئے ملائکہ عبادت تصویر چھوڑی تھی جبریل استاد ملائکہ دا علی دے پترہ دا نوکر جبریل انہی کیڑی حالت سار تو تاج لہائی ودائے تیلان ودا کرے دا یادا ودائے قد کو تیلا امیر المومنین آدھے مومنہ دا امیر مارا گئے علی دیا دیا یتیم آتم آدھے مومنہ دا امیر مارا گئے علی دیا دیا پردے سجبے موسمیہ یتیم ہو گیا ہے آدھے مومنہ دا امیر مارا گئے بس دے رہو حکمت نل بلند کر میں دعا دے وہاں آدھے حسنین میں موسم یتیم پیونین ہر کے اعلان سنا جی میں سینی سنا جی کہنی سنا میری سینی دے وین بلند ہوئے میں دعا منگنا سید زیادہ اوکھے ویلے کئی دکو ہوئے جنہیں جبریل اعلان کیتا ہے علی دے پتر کول موجود آئین کئی ذاکر بغیرت پڑھ دین جو علی دیا دھیا نیند رائن میں سید عقیدہ نہیں ہوئے علی دیا دھیا ہوئے نماز وقت ہوئے نماز بچاونا لیا تے پتہ ہوئے جو پیو وجنا ہے تو وہ سلامت نہیں وننا اور نیندر نہیں کرے نیا علی دے پتر پیو تے جھڑیر علی دے پترہ محراب جو خشک مٹی چاہی خشک مٹی چاہ کے پیشانی تے رکھی پیو کو پٹی بدی اور جلدی نال پترہ مسجد چادر بچھائی یا چمڑے دا کلے بچھائے زخمی پیو کو چادر چلیٹائے چادر دے پان ایک حسن پکڑا دوجا حسین ایک المال عباس ایک محمد حنفیہ زخمی پیو کو چاہ کے مسجد آلے پاسو گھارا لے پاس ڈورین ستویں قدم تے گئے علی چادر تڑپ گئے علی دے لب حلین آوازاں دے بابا زخم زیادہ ہے درد زیادہ ہے علی فرمائے نہیں وقت کیوں کرو ڈا بدل دے ہو علی یادن میں کوئی رساؤ میں کوئی کون چاہیے دے ہو ایک پاسو آزا بھی بابا میں حسن امیرہ تھکنا نہیں ہونا میں حسن امیرہ دوجے پاس آواز آدھیے میں آنا میں محمد حنفیہ چوتھے پاس آواز ہولے آئیے ہولے آلے آواز آدھے بابا او امیر میں حسینہ علی تڑپ گیا ہے علی حکل مار کیا دے حسن چاہوے عباس چاہوے حسین تو نہ چاہ بابا میں غریب تے نرادے میں کیوں نہ چاہاں آواز آدھے تو میڈا کربلا دا غریب بچڑا ہے او تے سارے آنی اللہ شاہ چاوڑی آئے آخری لفظ تیری لاش کہیں نہیں چاوڑی تیری لاش رے تیرل دی راسی تیری لاش نہ کہ چاوڑی نہ دفناوڑی تیری لاش گھوڑے دے سنبانال پامالو سی علی دے پوتر پیو کو چاہ کے گھر دوانے پہن ایوان سے پیادہ ویچ کوفے دے ہاں وہ موک گئی تے سینی دی پیکی آسے لگی ذرا بھی علی کو مسجد وچے تھئی کل کائنا تیو دا سے تیسا کیوں رو دے بیٹھے آئے میں پیادہ زخمی پیو کو ہاں وہ چاہیے آنے جی میرا پتر او سرور دے پا کنیوا سے ودا نال دیوارا ہاں وہ ٹکرا مارے دیکھو حاضر لوگ عباس بانی مجلس ہونے سے حکم دی تعمیل کرے نا میں پیادہ مسلمانہ دا ملکے مسلمانہ دا شہرے مسلمانہ دا محلہ ہے میں پیادہ کائنات دے شہنشاہ امیر المومنین علی علیہ السلام دے 18 پترہ دے پیودا ادھی دھی دے ملکی چو ادھی دھی دے شہر دے قریبوں آج دھی دے وحنے دے قریبوں پیودا جنالہ اٹھی ونا لائے آؤ مسلمانوں جنہ جنالے نال رلائے رلو آؤ دے جنالے کو آکے کندھانے ہو جنیا دھیاں بے موسمیاں اجڑ گئی آئین ادھے جنالے کو کندھانے ہو جنیا دھیاں
دھیاں بے موسمیاں لٹھیاں گئیاں ہیں اور جدیاں دھیاں ہی تو پہلے یتیم ہو گئیاں ہیں میں پیادہ جدے پیو کو ٹریا اے نادی ہوئے نا کیویں عید کرنا ہے او دھیاں اگا گھنا میری مام دا جنازہ میں نہیں دیکھو انہیں دیکھنا ثواب ہے کان میری گل سن دے رہن انویں دا دی گزر گئے وی دی رات وی دا دی اکویں دی رات آئی علی دا آخری ویلا ہے انہیں دیکھو ماتمی کرو کان میری گل دے سن دے رہن اور سارے تے واجب سارتے پرسا کرنا علی دیا دھیاں بابے دے کول نہیں آیا آواز آنے ونج میرے حیاء والی دھی کو گھنا علی دی دھی نیڑے آئیے اما ہن میں کیا کرنا ہے آواز آنے پیو دے گالج باہی پا میری سین پیو دے گالج باہی پایا ہے آواز آنے ہن بابے نال مور علی دی دھی یہ مین کی تے تے رو رو کے پیا دیئے وصدارا سی ہائے وہ یہ بیڑا تے پیتھی سانوی رجوانے آج پیو دی موت نے تروڑ نزائے جڑا ہونا ہے پیکا مانے سائے رو کے ابھی اگو مروی ہے او سادے ویرانی کوئی جانے یا نہ جانے میں وسدے گھر میں پیادہ ہار دھی دے دل دی آس ہونی پئی یا حسین حسین عید فطر دی آدھی